وعلى آلك وأصحابك يا سيدي يا سندي يا نور الله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے، مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا سندي يا نور اللہ. اللہ تعالی خالق کائنات، مالک شش جہات، پروردگار عالم دی حمد و ثنا تو بعد صاحب الاولاق سید الانبیاء خاتم الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت درود و سلام عرض کرنے تو بعد اج دی اے عظیم الشان بابرکت روحانی ایمانی محفل پاک محترم بھائی رحمت عباد صاحب اور بھائی امداد عباد صاحب اور بھائی تیمور صاحب نے بڑی عقیدت اور محبت نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی دے اظہار واسطے اہتمام کیتا. اللہ تعالیٰ ان بھائیاں دے علم دے اندر ذوق اور شوق دے اندر مزید برکتاں اور رحمتاں عطا فرمائے. گزشتہ رات جڑی گزری خاص وہ رات سی جنہوں شب میلاد آکھیا جاندہ ہے. میلاد شریف والی رات سرکار دی ولادت والی رات. اور اج دا دن جڑا گزرے ہے ربیع الاول شریف دی 12 تاریخ خاص وہ دن جس دن سرکار دی آمد دیاں تمہاں پوری کائنات دے بس دیاں نے. اور دیکھو نا ایسا ڈا پنڈ ہے، پنڈ تھا دا ماحول ہے، لیکن اس پنڈ دے وچ بھی انی رونق کہ تسی اندازہ کرو شہران دے اندر کتنی رونق ہوگی. ایک کسے دا کمال نہیں، ایک خالق کائنات دا وعد ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. محبوب کوئی ذکر کرے نہ کرے اساں تیرے ذکر نو آپ ہی بلند فرما چھڑے. جڑا بندہ رب دے نال رلدا ہے اس معاملے دے اندر کہ سونے دا یار ذکر کرنے واسطے، یار دا ذکر خیر کرنے واسطے، کہ رب اپنی سنت ادا کرنے والے نو کدی محروم نہیں رہن دیندا. وہ تے راضی ہوندا کہ میرے یار دا ذکر ہوئے، میرے محبوب دا ذکر ہوئے. تے جڑے کردے نے سندے نے سبب بندے نے تے اللہ تعالیٰ انہاں تے اپنی بڑیاں ہی مہربانیاں دا نزول اور ظہور فرماندا ہے. میں دعا گواں ان بھائیاں دے والد گرامی ساڈے بڑے ہی پیارے دوست اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. حکیم عباد علی صاحب اکثر میں 12 ربیع الاول شریف نو رات دا وقت بہت کٹ کسی نو دئی دا وجہ کہ پچھلی رات بھی جاگ دیں گزر رہی ہے، اے سارا دن بھی اللہ دا شکر ہے کہ 7ویں جگہ تے میں تقریر کردا بھی. اے تسلسل صبح اٹھ کے نماز بھی پڑھنی ہے. ساڈے مرشد ارشاد فرماندے نے ساری رات بندہ محفل کردا رہے، سویرے اٹھ کے نماز نہ پڑھے تے محفل دا فائدہ کوئی نہیں. میں اس واسطے چشتی صاحب نے تھوڑا جا اشارہ کیتا ہے کہ جناب مہربانی کہ چلو اج 2-3 گھنٹے سون دا موقع مل جائے گا تے اللہ خیر فرمائے. کوئی لمبا چوڑا واز نہیں، پریشان نہیں ہونا، صرف انہاں بیٹیاں پائیاں دی دل جوئی واسطے
میں انہوں نے انکار نہیں کیتا کیونکہ بھائی رحمت نے جدو فون کیتا ہے انہاں کہا کہ پچھلے سال ابا جی بھی تمہیں فون کر دے سن اج دے دن واسطے، لیکن ادو مجبوری سے نہیں میں آ سکیا، لیکن انہاں بزرگاں دا وعدہ نہیں باندھی ہویاں انہاں بیٹیاں دی دل جوئی واسطے اج دا یہ پروگرام میں اللہ تعالیٰ انہوں لمبی زندگی عطا فرمائے، انہاں جڑا اے نیک عمل اے بچیاں دی تربیت والا جڑے صاحب نے بھی پڑھایا انہاں بچیاں نوں، میں انہوں گزارش کروں گا کہ تھوڑی جی اور محنت کرن، انہاں دے تلفظ وال ذرا غور کر کے اطار چڑھاؤ انہوں ذرا مزید بہتر بنان، انشاءاللہ اللہ تعالیٰ بڑیاں برکتاں عطا فرمائے گا۔ اور ایک مسئلے دی گل میں ابتدا چرز کراں کہ حافظ کاشف صاحب نے جڑی تلاوت کی نا ابتدا دے اندر، انہوں نے ایک آیت وچ پڑھی ہے جنہوں سجدے والی تلاوت سجدہ، یعنی کہ وہ تلاوت جنہوں پڑھیاں سنیاں بندے تے سجدہ واجب ہو جاتا، انہوں نے تلاوت کی تھی وہ آیت پڑھی ہے جنہوں سنیاں تے پڑھیاں سجدہ واجب ہوتا ہے۔ تے اس واسطے سارے حضرات جو صبح دی نماز پڑھو گے نا تے نماز تو پہلوں ایک سجدہ صرف تلاوت دی نیت نال کہ راتی جڑی اساں تلاوت سنی سی سن کے ساڑھے تے سجدہ واجب ہویا تے اسی وہ اپنا واجب ادا کیتا ہے۔ تے سارے دوستاں نے توجہ کرنی صبح سجدہ ضرور ادا کرنا، ہو سکے تے ہون محفل تو فارغ ہو کے وضو ہوئے تے ضرور سجدہ کر کے سوئیو۔ حافظ صاحبان نے چاہیے ہے کہ مجمع دے اندر جتھے عام لوگ ہون یہ تلاوت والیاں سجدے والیاں آیتاں جڑیاں نے یہ تلاوت نہیں کرنی چاہیے، کیونکہ ہر بندے نوں تے پتہ نہیں خبر نہیں کہ کیڑی آیت سجدے والی کیڑی نہیں، اس واسطے تلاوت دا جڑا انتخاب کرنا ہے جڑیاں آیتاں پڑھنیاں نے وہ پڑھو کہ جدے وچ سجدہ نہ آئے۔ اللہ تعالیٰ میں تمہانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ تو گرامی قدر ساڑھے نال بڑے ہی محترم دوست ساڑھے پائی حاجی محمد رفیق صاحب تشریف لے آئے، ماشاءاللہ حکیم صاحب نال انہاں دا بھی بڑا گہرا تعلق ہے، کو بیٹے نال بھی تعلق، بڑی محبت فرمائی کہ اپنی مصروفیات سارا دن کاروباری حضرات نے دکانداری کرنی ہوندی ہے، لیکن انہاں بڑی ہی کمال شفقت کی تھی کہ خود جناب تشریف لے آئے، سانوں بھی نال لے کے آئے، اللہ تعالیٰ انہاں بھی جزائے خیر عطا فرمائے۔ اللہ دا وعدہ ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب اساں تیرے ذکر نو بلندی عطا فرما چھڑی۔ کچھ چیز رکھ سبحان اللہ، اللہ نے اپنے محبوب دا ذکر بلند کیتا ہے، تسی رب دا نام بلند کرو، اللہ تواڈے مقدرہ نو بلندی عطا فرما۔ اللہ دا وعدہ ہے، سبحان دا معنی کی ہوندا ہے پاک، اسی جدوں کہنے نا سبحان اللہ تے مطلب یہ بندا ہے یا اللہ تو بڑا پاک ہے، تے او تے ہے ہی پاک، سبوحن قدوسن اے او دیاں ہی صفتاں نے نا، او دے ورگا تے پاک ہی کوئی نہیں۔ اسی اقرار کرنے سبحان اللہ یا اللہ تم پاک ہیں، اللہ فرشتیاں نو مخاطب ہو کے کہندے اے میرے بندے میری پاکی دا ذکر پہ کر دینے تے میں تے ازلاں تو پاک ہاں، تے فرمایا جن نے مینوں پاک آکھے ہے انہاں دی اس زبان دی ادائیگی دے صدقے میں انہاں دے دل پاک کر چھڑے۔ اور سبحان اللہ کہن نال بزرگاں کو سنیا جنت درخت بھی لگ دے تے جیڑی درخت جنت دی اندر تواڈے نام دا بوٹا لگ جائے سمجھ لو او جنت اللہ نے تواڈا مقدر بنانی یعنی کہ جنت لین دا سبب اور ذریعہ بندا جیڑا بندہ اچھی آکھدا سبحان اللہ۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب اساں تواڈے ذکر نو بلندی عطا کیتی۔ پہلے میں نہ بچیاں دی حوصلہ افزائی واسطے عرض کراں کہ جڑے قرآن پڑھ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ ایک حرف پڑھ دینا الف، فرمایا او دے کھاتے چ 10 نیکیاں چڑھ جاندی ہیں۔ کریم آقا نے فرمایا الف لام میم، فرمایا میں نہیں کہندا کہ ایک حرف ہے، فرمایا الف علیحدہ ہے لام علیحدہ ہے میم علیحدہ ہے، فرمایا جن نے اینا کی پڑھ لیا نا الف لام میم، اللہ تعالیٰ دے کھاتے چ 30 نیکیاں دا اضافہ فرما دیندا ہے۔ بڑے ہی قسمت والے بچے جڑے قرآن پڑھ دے، بڑے ہی قسمت والے او والدین جڑے اپنے بچیاں نو صبح تیار کر کے قرآن پڑھن واسطے روانہ کر دے۔ ساڈا معاشرہ اج بہت دور پہنچ گیا ہے، سکول بھیجن واسطے سپیشل وین دا بھی اہتمام ہوندا ہے، رکشیاں دا انتظام کیتا جاندا ہے، خود سویرے اٹھ کے انہاں دی جناب کپڑے نو استری کر کے انہاں دے بوٹاں نو پالش کر کے خود جناباں پوا کے بڑے جناب اہتمام نال انہاں تیار کر کے وین تک بندے چھڈ کے آندے نے،
کیوں انہیں سکولے جانا ہے تے جدوں قرآن پاک پڑھن دی واری ہوندی ہے نا سویرے اٹھ کے تے اسی بچیاں نو ہلا کے جگا کے کہنے چل جا کے پتر جا کے مسیتوں ہی موت ہو لیں کہ ساڈا قرآن پاک نال شوق نہیں رہا دینی تعلیم دے اسی منکر نہیں نہ انکار کرنے ہیں. میں خود بھی الحمدللہ بی ایڈ کیتا ہے اور میرے بچے بھی الحمدللہ ایف اے تک کلاسز پڑھ دے پہن. میں انکار نہیں کرتا سکول دی تعلیم دا لیکن یاد رکھیو اس سکول دی تعلیم فقط دنیا تک ہے لیکن قرآن دی تعلیم او تعلیم ہے جن نے تمہاری قبر بھی روشن کرنی ہے میدان حشر چ آسرا بھی بننا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑے والدین اپنے بچیاں نو صبح بیدار کر کے قرآن پاک پڑھن واسطے لے کے جاندے نے استاد محترم کو مسجد جان کسی دے گھر بچے پڑھن. فرمایا جدوں بچے نو بیدار کر کے جگا کے استاد دے کول کھڑ دینا والدین مقصد کی ہوندا ہے کہ ساڈے بچے جان گے قرآن سیکھن گے. فرمایا قرآن نو سکھان دا ارادہ لے کے جدوں والدین اپنے گھروں روانہ ہوندے نے بچیاں نو تعلیم گاہ تے چھڈ کے واپس جدوں مڑدے نے اپنے گھر پہنچن تو پہلو اللہ تعالیٰ انہاں دی بخشش دا وعدہ فرما لیندا ہے. کتنا درجہ ہے قرآن پاک پڑھن اور پڑھان دا. حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا. اور پھر کچھ ایسے بھی بچے نے جنہ دی زبان اٹک دی ہے جویں ہونے بچے ایک نے نعت پڑھی ہے او دی زبان تھتلے آندی سی اٹکدا سی او جڑا اس انداز نال قرآن پاک سکھدا ہے کہ انہوں ذرا تردد کرنا پیندا ہے مشکل پیش ہوندی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جڑا بچہ قرآن پڑھن لگے جدی زبان چ لکنت ہوئے رکاوٹ بنے جدی زبان چ فرمایا او کوشش کر کے قرآن سکھ دے اللہ تعالیٰ اس بندے نو دوسریاں بچیاں نالوں دوہرا اجر عطا فرماندا. فرمایا جن نے قرآن شروع کیتا ساڈے بزرگ بعض اوقات کہندے نے ہن ساڈی عمر نہیں رہی پڑھن دی حالانکہ ایسی کوئی گل نہیں. کریم آقا دا فرمان ہے اطلب العلم من المہد الى اللحد. فرمایا پنگوڑے تو لے کے قبر دیاں کندھاں تک علم حاصل کرو. جدوں موقع ملے زندگی دے اندر ضرور قرآن پاک پڑھنا چاہیے. اور اگر بزرگاں نے شروع کر لیا ہے زندگی مہلت نہیں دیندی یا کوئی ایسی رکاوٹ بن جاندی ہے کہ مکمل نہیں ہو سکتا. رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ قرآن پڑھنا شروع کر دے مکمل نہیں کر سکیا زندگی نے وفا نہیں کی تھی اپنی قبر دے اندر ٹر گئے. کریم آقا ارشاد فرماندے نے قرآن دی برکت اس بندے نو نصیب ہوے گی. فرمایا کس انداز نال فرمایا جدوں اپنی قبر دے اندر جائے گا اللہ تعالیٰ فرشتیاں دی ڈیوٹی لائے گا. میرے اس بندے نے میری کتاب دا آغاز کیتا پڑھن دی ابتدا کیتی لیکن زندگی نے مہلت نہیں دیتی. فرشتیاں جاؤ اے دی قبر دے اندر کلاس قرآن دی لا کے جنی دیر تک دا قرآن مکمل نہیں ہوندا تسی اینو قرآن پڑھان دے رہو. عظمت قرآن عظمت و شان مصطفیٰ محفل میلاد مصطفیٰ زندہ باد. فرمایا قرآن دی عزت ہے اگر پڑھن تو پہلے موت آ جائے تو اللہ فرشتیاں دی ڈیوٹی لاندے. بڑا مشہور نام تو سا سنیا سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ. سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ نو تین چیزاں بڑیاں پریشان رکھ دیاں سی. ایڈی ڈبلنگ ہو رہی ہے کلوز کر دے. فرمایا کہ سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ نو تین چیزاں بڑیاں پریشان رکھ دیاں سن. ایک چیز ہے کہ لوکی انہاں دے کانڈ پیچھے کہندے سن کہ اپنے باپ دی حلالی اولاد نہیں. بڑا وڈا مہینہ ہوندا ہے مرن دا مقام جنوں کہندے بڑے پریشان سن اس معاملے. دوسری گل ہے کہ نبی پاک دا فرمان ہے کہ العلماء ورثۃ الانبیاء کہ جڑے علماء ہوندے نے نا دین سکھن والے سکھان والے فرمایا وہ نبیاں دے وارث ہوندے. آپ دے ذہن چے بھی گل سی کھٹک دی سی کہ پتہ نہیں یہ حدیث صحیح ہے کہ نہیں اہمی تے نہیں کسی نے موضوع روایت بیان کر دیتی خود گڑ کے کسی نے کلام تے نہیں کیتا بڑی پریشانی سی. تیسری گل ہے
کہ پتہ نہیں مینوں قیامت والے دن نبی پاک دی شفاعت نصیب ہونی ہے کہ نہیں. اے تین سوال اکثر انہاں نوں پریشان کردے سن. ایک رات نو کسی علاقے دی سیر و سیاحت واسطے نکلے سلطان صاحب محمود غزنوی رحمت اللہ علیہ. راہ چل دیا ویکھیا کہ طالب علم ہے ایک گھروں کسی کھڑکی چوں روشن دان چوں لائٹ باہر نکل دی پئی سی. او بچہ کتاب لے کے روشن دان دے سامنے جاندا ہے. 2-4 17 سبق ویکھنا پھر اپنے گھر آنا انہوں یاد کرنا پھر روشن دان دے سامنے جانا. 2-3 باری سلطان صاحب نے انہوں آندیاں جاندیاں دیکھیا. قافلے نو روکیا اپنے فوجیاں سپاہیاں نو روکیا بھی ٹھہرو تے صحیح پتہ تے کریے بچہ کی کردا ہے. بار بار روشنی چ جاندا ہے پھر واپس آندا ہے. جدو سلطان نے روک کے بلایا اس بچے نو پوچھیا بیٹا تو انج کیوں کرنا ہے. انہیں عرض کیتی جناب گل انجے کہ ساڈے گھر انی غربت ہے کہ چراغ نہیں بلدا لیکن مینوں پڑھن دا شوق بڑا ہے. تے ایس گھروں لائٹ نکل دیئے روشنی نکل دیئے کھڑکی تھانی میں سامنے آ کے اپنا سبق ویکھنا پھر یاد کردہ کر جانا پھر جدوں پلکھا لگتا ہے پھر میں کتاب لے کے سامنے آ جانا. سلطان محمود غزنوی نو رحم آ گیا. اپنا قافلہ روکیا لشکر نو تھے روکیا. فرمایا جیڑی روشنی دا انتظام چراغ جس طبق دے وچ رکھے ہے طبق سونے دا سی پرات جنوں کہندے ہیں پرات دے وچ چراغ رکھے. فرمایا یہ پرات جڑی سونے دی ہے یہ بھی طالب علم نو دے دو تے دا چراغ بھی اینو دے دو جنی دیر تک کہ پڑھدا رہیا اے دے گھر دا راشن بھی تے دیوے دا تیل بھی میری ذمہ داری ہے دا خرچہ تساں پورا کرنا. بادشاہ نے حکم دیتا اتھے ہی اپنا قافلہ لے کے واپس کاٹو رہا. رات پہ گئی ہر بندہ رات نو آرام کر دے. سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آرام کرنے واسطے لیٹے. زاری اکھاں بند ہو گئیاں دل دیاں اکھاں روشن ہو گئیاں. مدینے دے تاجدار دا جلوہ نصیب ہو گیا اور میلاد والے آقا دا میلاد بنانے واسطے بیٹھے ہو خوشی دا اظہار کرنے واسطے بیٹھے ہو. اے دعا مانگ کے جاواں گے یا اللہ مہربانی کری جڑے خوشی دے لمحات دے اندر تیرے محبوب دی یاد دے اندر تیرے محبوب دی شان سنن واسطے بیٹھے نے تیرے محبوب دا بیان سنن واسطے بیٹھے نے. یا اللہ مہربانی کری جدوں اپنے گھراں دے اندر جا کے اپنے بستریاں تے آرام کرن گے یا اللہ مہربانی فرما کے انہاں نوں اپنے یار دا جلوہ عطا فرما دیں. اللہ اکبر. سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ لیٹے. کریم آقا دا جلوہ نصیب ہویا کریم آقا دی زیارت نصیب ہوئی. 3 سوال سن پتہ نہیں میں اپنے باپ دی حلالی اولاد ہیں وا کہ نہیں پتہ نہیں حدیث صحیح ہے کہ نہیں پتہ نہیں کملی والے نے کل میری شفاعت کرنی ہے کہ نہیں. 3 سوالاں دی پریشانی کریم آقا نے ایک جملہ بولیا ایک جملہ بول کے 3 سوالاں دے جواب دے چھڑے. فرمایا سبق تگین دے پتر اٹھ کے کھلو جا تو میرے دین دے وارث دی خدمت کیتی ہے جا قیامت والے دن میں تیری شفاعت فرماواں گا. اللہ اکبر. بھائی رحمت صاحب ان طالب علماں دی خدمت واسطے یہ تحفے لے کے آئے نے یہ میڈل لے کے آئے نے جناب کپ لے کے آئے نے کہ نہ بچیاں دی حوصلہ فضائی ہوئے. سنو امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے جیڑا بندہ کسی طالب علم نو ایک ٹوٹا قلم ٹوٹا ثابت نہیں ایک ٹوٹا قلم تحفے دے طور تے دیندے. فرمایا جیڑا طالب علم دی خدمت سمجھ دیا ہویا دین دی عظمت دی خاطر انہوں دین دا طالب علم سمجھ دیا ہویا جیڑا بندہ ایک طالب علم نو ٹوٹا قلم تحفہ دے دے کریم آقا فرماندے نے انہوں اللہ اینا اجر عطا فرماندا ہے جویں کعبے نو شہید کر کے دوبارہ تعمیر کرن دا درجہ عطا کیتا جاندا ہے. مسلمانوں شہیدان دا بڑا درجہ شہیدان دی بڑی شان ہے. کل قیامت والے دن انہاں دا خون جیڑا ترازو دے اندر تولیا جانا ہے. کریم آقا نے فرمایا لیکن جیڑا دین دا طالب علم اپنے قلم دوات نال سیاہی استعمال کر دینے فرمایا طالب علماں دے کلمہ نو لگن والی سیاہی تے شہیدان دا خون ایک پلڑے چ تولیا جائے گا.
کیسی شان دین دی، کیسی شان اس قرآن دی جیڑا قرآن سکھن واسطے استاداں دے بارگاہ چ جاندا ہے۔ کریم آقا ارشاد فرماندے نے جدوں طالب علم گھروں نکل کے ٹردے نے، فرمایا ساڈے پنڈ پیڑے دیاں گلیاں دے اندر، اپنے جناب بریاراں دیاں گلیاں دے اندر، قلعہ احمد آباد دے بازاراں دے اندر ٹر کے جاندے نے۔ کریم آقا نے فرمایا جیڑا دین سکھن واسطے نکلدا ہے اے نہ سمجھو ساڈے شہر ساڈے پنڈ دیاں گلیاں چ ٹردا پیا ہے، فرمایا نہیں او بندہ رب تعالیٰ دی جنت دا فاصلہ طے پیا کردا ہے جڑا بندہ دین سکھن واسطے کرو روانہ ہوندا ہے۔ کریم آقا ارشاد فرماندے نے جدوں بچے دین پڑھن واسطے کرو روانہ ہوندے نے، قرآن پڑھن واسطے، حدیث پڑھن واسطے اپنے کرو روانہ ہوندے نے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے انہاں دے قدم جدوں زمین تے لگ دے نے او تو کٹا جناب اٹھ دے، فرمایا او کٹا اٹھ کے جیڑے جسم تے پہ جائے، فرمایا اس جسم تے اللہ تعالیٰ جہنم دی اگ نو حرام فرما دیندا ہے۔ اس واسطے خوش نصیبی ہے جیڑے بچیاں دی دینی تربیت پہ کر دے ہو، انہاں نوں نعتاں سکھا رہے ہو، انہاں نوں قرآن دی تلاوت سکھا رہے ہو، اے نہ سمجھو اسی بچیاں دی تربیت پہ کرنے ہیں، اے سمجھو اسی اپنی قبر نو روشن کرن دا اسباب پیدا پہ کرنے ہیں۔ یہ صدقے اللہ بڑی مہربانیاں کردا تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دی اندر رحمت للعالمین دا تاج پہن کے آئے، غریباں دا سہارا بن کے آئے، دنیا دی ہر چیز واسطے رحمت دا پیغام لے کے آئے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، فرمایا محبوبہ ستوانو سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجئے۔ کریم آقا ارشاد فرماندے نے، فرمایا میں حیوانہ واسطے بھی رحمت، میں انسانہ واسطے بھی رحمت، فرمایا دنیا کائنات دی جیڑی چیز تے اللہ دی حکمرانی ہے، فرمایا اسے چیز تے سونے مصطفیٰ دی مصطفیٰ وارد ہوندی ہے۔ کریم آقا انسانہ واسطے بھی رحمت، کریم آقا حیوانہ واسطے بھی رحمت۔ نبی پاک تشریف فرمانے ایک اونٹ دوڑدا ہویا آیا، نبی پاک دی بارگاہ دی اندر گوڈے مودے مار کے اپنا سر جیڑا ہے اس اونٹ نے نبی پاک دے قدمہ چ رکھیا، اپنے ہونٹ ہلا کے کچھ بولیا۔ نبی پاک نے فرمایا غلامو جان دے اونٹ کی آندا پہ ہے؟ عرض کیتی یا رسول اللہ اللہ و رسولہ عالم، اللہ جانے یا اللہ دا رسول جانے۔ حضور سانو تے سمجھ نہیں آئی ایک ہی آخد ہے، لیکن سانو یقین ہے حضور اتواڈی بارگاہ چ جو فریاد پیا کردہ تسی جان دے بھی ہو، تسی شعور بھی رکھ دے ہو، تسی یہ دی فریاد سن کے داد رسی بھی فرماؤ گے۔ کریم آقا نے فرمایا اے اپنے مالک دی شکایت پیا لاندہ ہے کہ یا رسول اللہ جدوں میں جوان سا، جدوں میں بوجھ چکن دے قابل سا، میرے تے میرا مالک بوجھ لد دیندا سی، جتھے کھڑدا سی میں ٹر جاندا رہا، ہن میں بڑھا ہو گیا، ہن میں پار چکن جوگا نہیں رہا۔ راتی میرے مالک نے پروگرام بنایا انہوں ذبح کر لئیے، برادری دی دعوت کر لئیے، لیکن یا رسول اللہ میں ہجے دنیا تو جانا نہیں چاہتا۔ اس اونٹ نو پتا سی اس کائنات دے اندر اگر میں نو کوئی بچان والی ہستی ہے تے وہ مدینے دے تاجدار محمد مصطفیٰ نے۔ عرض کی لج پالو میں ہجے دنیا تو جانا نہیں چاہتا۔ نبی پاک نے اپنے خادم نو روانہ کیتا، جاؤ دے مالک نو بلا کے لے آؤ۔ مالک حاضر خدمت ہوئے، عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے۔ کریم آقا نے فرمایا کی پروگرام بنایا جے؟ حضور سالے کام دا نہیں رہا، اسی ذبح کرن دی پلاننگ پہ بنانے ہیں، برادری دی دعوت کرنا چاہنے ہیں، انہوں ذبح کرانگے۔ فرمایا نانا انہوں تسا ذبح نہیں کرنا، ایدی قیمت میں تمہنوں ادا کرنا، تسی انہوں اللہ واسطے آزادی عطا کر دے ہو۔ کریم آقا نے قیمت دیتی، اونٹ دی گردن تے تھبکی لائی، فرمایا جا میں تینوں آزاد کیتا، جتھے دل کر دے اپنی زندگی دے دن پورے کر لے، پہاڑاں تے جانا ہی پہاڑاں تے ٹر جا، ریگستان جنگلات تے جانا جتھے دل کر دے ٹر جا، اپنی زندگی دے سا پورے کر، میں تینوں ضمانت دینا ہن تیرے تو کوئی چھری نہیں چلائے گا، تینوں کوئی ذبح نہیں کرے گا۔ وہ اونٹ باہر نکلیا تے آسمان والا
نال چہرہ بلند کر کے پھر اپنے ہونٹ ہلاند ہے۔ کریم آقا نے فرمایا میرے غلاموں جان دیو ہون کی آند ہے؟ عرض کی تھی اللہ و رسولہ عالم، اللہ جانے یا اللہ دا رسول جانے۔ مسلمانوں میلاد شریف دی محفل منان والے ہو، نبی دے ذکر نو جناب سنن آن والے ہو، تواڈی عظمت دا مول پہ جائے گا، تواڈی عقیدت دا مول پہ جائے گا۔ اگلے جملے سنو گے، اللہ اکبر پائی رحمت اللہ تواڈے گھر چ برکتاں عطا فرمائے۔ پنڈ والیاں نو جمع کر کے اپنے محبوب دی عظمت دے سنان دا سبب بنایا جائے۔ اللہ تعالیٰ تواڈی حاضری قبول کر کے تواڈے ابا جی دی قبر نو روشن فرما دے۔ کریم آقا نے ارشاد فرمایا میرے غلاموں سنو، اے اونٹ کی پہ آندے؟ عرض کی تھی یا رسول اللہ اونٹ کی آندے؟ فرمایا اس اونٹ نے آسمان وال نگاہ بلند کر کے دعا کیتی ہے، یا اللہ جی میں تیرے یار نے میں نو دنیا دی اندر آزادی دلوائی ہے، یا اللہ میں تیری جناب چرد کرنا اس محبوب دی امت نو کل قیامت والے دن جہنم تو آزادی عطا فرما دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آپ دی امت کریم آقا دا کتنا کرم ہے کہ دنیا کائنات دی ہر چیز نبی پاک دی رحمت دی حقدار بھی ہے، اور نبی پاک دی امت واسطے رحمت دی دعاواں بھی منگی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ منورہ تشریف لے آئے، ایک آجڑی بکریاں چارن والا بکریاں پہ چار دے، ایک بگیاڑ آیا دوڑ کے آکے ایک بکری نو جناب چپاٹا ماریا تے اپنا شکار بنا کے جناب دوڑ لاتی۔ او بکریاں چران والا بندہ پیچھے دوڑیا، سوٹی نے ڈرا تمکا کے انہوں چھچکاریا، بگیاڑ ترے گیا دا منہ ٹھلا ہویا تے بکری چھٹ گئی۔ اچھی جگہ تے بیٹھا بگیاڑ تے کہن لگا واہ اللہ دیا بندیا رب نے میں نو رزق دیتا سی تے تو میرے کو کھو لے، تو میرے کو چھڑا لے۔ اس جناب آجڑی نے سوٹی زمین تے سٹی تے سر پھڑ لیا، کہن لگ قیامت دیا نشانیاں نظر پیاں ہوں دیاں نے۔ بگیاڑ بھی بندیاں دی طرح بولنے شروع ہو گئے، کدی بے زبان بول دے نہیں، کلام صرف انسان کر دینے، لیکن اج یہ بگیاڑ بولیا، کہنے لگا اللہ دی قدرت کیسا عجیب دور آ گیا کہ جانور بھی بولن لگ پہ۔ وہ کہنے لگا بگیاڑ کہندا گل سنو بکریاں چارن والیا، میں بولیاں تم بڑا حیران ہوئے، ساڑھے اس گل نو میں تینوں عزت دی گل دساں عظمت دی گل دساں۔ فرمایا مدینہ منورہ دی کھجوراں دے جھنڈ دے اندر اللہ دا آخری نبی تشریف لے آیا ہے۔ حیرانی والی گل لے وے جو ہو چکی ہے وہ دی بھی خبر دیندا ہی، جو قیامت تک ہونا ہے وہ دیاں بھی خبراں دیندا ہے۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، عظمت و شان مصطفیٰ، محفل میلاد مصطفیٰ۔ فرمایا میرا گلہ کرن دا معاملہ بے کے حیران نہ ہو، جا مدینہ منورہ ٹر جا، اللہ دے محبوب دی جا کے زیارت کر۔ کہنے لگا ہاں تو تے میں نو سبق دے گا کہ میں بکریاں چھڑ کے جاواں، تیرا پچھوں دا لگ جے میریاں بکریاں نو چیر پھاڑ دے گا۔ کہندا نا میں تیرے نال وعدہ کرنا وائے اگر تو اس نبی دی بارگاہ دے اندر جائے گا جنی دیر تک واپس نہیں آئے گا میں تیریاں بکریاں دی راکھی کراں گا، میں تیریاں بکریاں چراواں گا، راکھی میں کراں گا۔ اللہ اکبر جدو اس بگیاڑ نے اللہ نو ضامن بنا کے گواہی دیتی، اس آجڑی نے سوٹی سٹی تے مدینہ منورہ والے دوڑ لا دیتی۔ جدو مسجد نبوی شریف دے بابرکت ماحول چ جناب داخل ہویا، کریم آقا اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما نے، سرکار دے ودوہا دے چہرے دی زیارت کرنے والے صحابہ کرام ایسا منظر بنیا ہوئے گا کہ جب حسن تھا ان کا جلوہ نما، جب حسن تھا ان کا
جلوانما انوار کا عالم کیا ہوگا یارو ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا او غلام مسجد نبوی دے ماحول دے اندر پہنچیا کریم آقا دے ودوہا دے چہرے دن زیارت نصیب ہوئی مسلمانوں اپنے آقا دی شان سنن واسطے آئے سنو میرے آقا دی عظمت کی ہے جدوں بکریاں چارن والا مسجد نبوی جے داخل ہویا کریم آقا دی نظر پئی فرمایا او پردیسیا او پنڈوں آن والے پشانا بمی اگے آ جا کریم آقا نے اپنے قریب بلا کے فرمایا دس او بگیار والی گل تو سنانی ہے یا میں سنانی ہے اچھی آنکھو جنہوں سمجھ آئی اچھی آنکھو سبحان اللہ فرمایا دس بکریاں والی گل او بگیار والی گل تو سنانی ہے یا میں سنانی ہے عرض کی دلج پالو اگر مہربانی کرو تے آپ ہی سنا دیو کریم آقا نے ساری گل بتائی ساری گل سمجھائی تے نالی ارشاد فرمایا ہاں دس گل کر کے میں آئے ہیں کہنے لگا حضور میں تمہاری زیارت کر کے تمہارا کلمہ پڑھن واسطے آیا کریم آقا نے امت دے اندر شامل فرمایا تے فرمایا جا واپس جائیں گا تے انہوں خالی نہ لٹائیں فرمایا شکرانے دے طور دے کہ بچہ ذبح کر کے بکری داؤدی خوراک بنا دیں میرے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم انسانہ واسطے بھی رحمت حیوانہ واسطے بھی رحمت انسانہ دی بولی بھی جان دینے حیوانہ دی بولی بھی جان دینے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جگہ تے تشریف فرمانے امت دیاں بادامالیاں دا خیال آ رہے ہیں کہ میری امت گناہگار ہے کل پل صراط تو کیویں گزرے گی اے اللہ دی بارگاہ چ حساب و کتاب کیویں دے گی اے ساری گلاں باتاں دا جدوں تصور آیا کریم آقا دی اکھاں مبارکاں جو آنسو جاری ہو گئے ایک پرندہ آیا آپ دے سامنے آکے ریت دے تھوڑے جے ذرات اپنی چونج دے اندر لے تے پرواز کر گیا پھر مڑ کے آیا پھر ریت اٹھائی پھر پرواز کی تھی تیسری مرتبہ آیا تے کریم آقا نے روک لیا فرمایا پرندہ ٹھہر جا کی عمل پیا کرنے بار بار ہم نے ریت لے کے ٹر جانے کرنی کیا عرض کی تھی یا رسول اللہ فلانی جگہ تے دریا دا بن ٹوٹ گیا میں جا کے بن بنن دی کوشش کرنا پیا کریم آقا مسکرا پہ چہرے تے مسکراہٹ پھیل گئی کریم آقا دی مسکراہٹ ویکھ کے پرندہ پوچھتے سونے ہو تسی کیوں مسکرائے ہو فرمایا میں تیری گل تو مسکرایا ہاں اگر دریا دا بن ٹوٹا ہوئے تیری چونج چاون والی ریت ہو دے سامنے کیویں رکاوٹ بن جائے گی کیویں تو بن بنا لے گا عرض کی تھی سونے واقعی میری چونج دی اندر آن والی ریت رکاوٹ نہیں بن دی اے ہو گل میں تواڈی بارگاہ چرد کرن واسطے آیا میں پرندہ کوئی نہیں میں رب دا فرشتہ ہاں تسی اپنے امت دے گناہاں دی وجہ تو پریشان ہو رہے سو کہ کل قیامت والے دن پل صراط تو کیویں گزرن گے اے اللہ دے سامنے حساب و کتاب کیویں دین گے یا رسول اللہ جیویں اے ریت دے تھوڑے جے ذرات پانی دے سامنے نہیں ٹھہر سکدے تے تواڈی امت دے گناہ وی رب دی رحمت دے سامنے نہیں ٹھہر سکدے سونے دعا کرنا تیرا کم ہے قیامت والے دن تیری امت دا بیڑا پار کرنا تیرے رب دا کم ہے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے قیامت دے دن جدوں سارے نبیاں نے آنا حشر دے میدان دے اندر اپنی امتاں نوں لے کے آن گے اگے لگے ہون گے پیچھے پیچھے امتاں آن گیاں آدم علیہ السلام نوح علیہ السلام ابراہیم علیہ السلام خلیل اللہ علیہ السلام فرمایا سارے اپنی امتاں نوں لے کے رہنمائی کردیاں میدان حشر دے اندر آن گے فرمایا کیفیت کی ہوے گی ہر نبی دے سر تے 2 نور ہون گے انہاں دے امتیاں دے سراں تے 1 نور ہوے گا نبیاں دے سراں تے 2 نور تے امتیاں دے سر تے 1 نور
अर्ज की थी कि या रसूल अल्लाह नबियां दे सिर ते दो नूर क्यों? फरमाया एक उन्हां दे ईमान दा नूर होना है, दूसरा उन्हां दी नबूवत दा नूर होना है। ते उम्मतियां कोल चौंके सिर्फ ईमान है, उन्हां दे सिरां ते एक नूर चमकेगा, नबियां दे सिरां ते दो नूर चमकणगे। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने जिदों मेरी उम्मत दी वारी आएगी, जिदों मेरी उम्मत क़यामत वाले दिन उठाई जाएगी, कमली वाले आका दी अजमत तो सदके जाइए। अबू बकर सिद्दीक नु करीब बुलाया, फारूक आजम नु करीब बुलाया, एक हाथ ओदे मोढे ते एक हाथ ओदे मोढे ते रख के फरमाया मेरे गुलामों साडे वाल वेख लवो, जिवें असी अज इकट्ठे हैं क़यामत वाले दिन भी इंज ही इकट्ठे उठाए जावांगे। फरमाया कि जिदों मेरी उम्मत दी वारी आवेगी, मैं अपनी उम्मत दी रहनुमाई करदा जिदों हशर दे मैदान च लेके आवांगा। फरमाया सिद्क यकीन वाले, अपनी जुबान ते सच बोलने वाले अबू बकर सिद्दीक दे झंडे दे थले जमा होंगे। फरमाया दुनिया ते रह के इंसाफ करने वाले उमर फारूक दे झंडे दे थले जमा होंगे। खुद और अपनी औलादा नु शर्मो हया सिखाने वाले हजरत उस्मान गनी दे झंडे दे थले होंगे। फरमाया जुरत और दलेरी नाल अल्लाह दा हक दा पैगाम सुनाने वाले हजरत अली शेर खुदा दे झंडे दे थले जमा किए जाएंगे। फरमाया कुरान पढ़ने वाले उबई इब्ने काब दे झंडे दे थले जमा किए जाएंगे। फरमाया जिदों मैं अपनी उम्मत नु लेके मैदान हशर दे अंदर आवांगा, फरमाया जिवें पहले नबियां दे सिरां ते दो नूर सन, फरमाया मेरे हर उम्मती दे सिर दे उत्ते दो नूर होणगे। फरमाया जिवें पहले नबियां दे सिरां ते दो नूर, मेरे हर उम्मती दे सिर ते दो नूर। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पहले ते नबियां नूं दो नूर इस वास्ते मिले, एक उन्हां दे ईमान दा नूर, एक उन्हां दी नबूवत दा नूर। लेकिन तुहाडे उम्मतियां नूं दो नूर किवें मिल गए? करीम आका ने फरमाया एक उन्हां दे ईमान दा नूर होवेगा, दूसरा मेरी निस्बत दा नूर होवेगा। वो जिस निस्बत दे इजहार वास्ते, अकीदत वास्ते, मोहब्बत वास्ते अपने घरां नूं सजांदे हो, अपनी गलियां नूं सजांदे हो, अपना महल्ला ते मस्जिदां नूं सजा के ऐलान करदे हो कि आमदे मुस्तफा, आमदे मुस्तफा। उची बोल दियो, सीने दा तिल ला लो, आमदे मुस्तफा, आमदे मुस्तफा। वो लोगों खुशी किस बात की? अल्लाह अकबर। भाई आबाद दे पुत्रां नूं पुछ के वेखो जनाब, इन्हां नूं पुछो कि तुसीं इतना एहतमाम क्यों कीता, इतनी लाइटिंग दा इंतजाम, इतनी सजावट दा इंतजाम क्यों कीता जे? उन्हां कहना जनाब मौलवी साहब, अलामा साहब, असीं क्यों ना जनाब इतना एहतमाम करिए, सानू नबी पाक दे आउण दी खुशी इन्नी है, असीं अपनी जायदाद ते माल दी परवाह नहीं पे करदे, असीं अपने अब्बा जी दी रूह नूं इसाल पहुंचाउण वास्ते, सवाब पहुंचाने वास्ते नबी दे नाम तो खर्च पे करने। जनाब अंदाजा की है, ख्याल की है कि ओ नबी ते नूर वाले ने, ओ नूर वाले आका दा जिदों जिक्र खैर होवेगा, अल्लाह इन्हां दे वाला दी कब्र च नूर अता फरमाएगा। अल्लाह अकबर कबीरा। अज़ीज़ान गिरामी कदर हज़रात, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद दी खुशी करने वाले पूछा गया, या रसूल अल्लाह तुहाडे उम्मतियां नूं दो नूर कादे? फरमाया एक इन्हां दे ईमान दा नूर होवेगा, दूसरा मेरी निस्बत दा नूर होवेगा। अर्ज कीती कि या रसूल अल्लाह पहले नबियां दे सिरां ते दो नूर, तुहाडे उम्मतियां दे सिरां ते दो नूर होने ने, ते तुहाडे जिस्म अक़दस ते तुहाडे जनाब सरे अनवर ते कितने नूर होणगे? करीम आका ने फरमाया सुनो, मेरे जिस्म ते जिन्ने वाल होणगे, अल्लाह हर वाल दे बदले मेरे सिर ते एक नूर अता फरमाएगा। इस बात सैयदी आला हज़रत बोले, कहंदे ने कि जनाब तू है ऐने नूर, तेरा सब घराना नूर का, आका तू है ऐने नूर, तेरा सब घराना नूर का, तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। प्यारे महबूब फरमाते ने मेरे सिर ते जिन्ने मेरे वजूद ते वाल होने ने, उन्ने मेरे सिर ते नूर होने।
فرماندے نے جدوں میں میدان حشر تے پہنچاں گا کرسیاں لگیاں سارے نبیاں واسطے 1,24,000 کم و بیش نبی رسول پیغمبر رب دے جڑے رسول تے نبی بنائے گئے نے انہاں واسطے عزت دیاں کرسیاں لگن گیاں کریم آقا فرماندے نے ہر نبی آندا جائے گا اپنے نام نو ویکھ کے کرسی تے بہندا جائے گا فرماندے نے آخری کرسی بچ جائے گی میں آواں گا لیکن میں کرسی تے بہواں گا نہیں مسلمانوں لج پالی دیکھو اپنے محبوب دے جدے نام تے خرچ کر دے پہ جدے نام تے وقت اپنا جناب صرف کر دے پہ اس محبوب دی لج پالی دیکھو کریم آقا فرماندے نے سارے نبی کرسیاں تے بہ جان گے میں کرسی تے بہنا نہیں اللہ فرمائے گا محبوبہ سارے بہ گئے نے تسی کیوں نہیں بہندے عرض کرنگے رب دی بارگاہ دی اندر الہ العالمین جس نبی دے لڑ گناہگار امت لگی ہوئے وہ آرام نال کیویں بہ سکدا ہے یا اللہ میں نو اپنی امت دا فکر ہے وہ پل سرات تو کیویں گزرے گی وہ تیری بارگاہ چاہ کے اپنے عمال دا حساب کیویں دین گے یا اللہ میں نو انہاں دی فکر بین نہیں دین دی کریم آقا فرماندے نے میں رب دی بارگاہ چرز کر کے سر بسجود ہو جاواں گا سجدے سر رکھاں گا اللہ فرمائے گا ارفع راسک سل تو تک محبوب اپنا سر انور اٹھاؤ اور جو منگو گے تمہانوں عطا کیتا جائے گا محبوب فرماندے نے میں رب دی بارگاہ چرز کرنا یا اللہ اگر تو میں نو راضی کرنا چاہنے میری امت دی بخشش دا اعلان فرما دے وہ مسلمانوں ایسے واسطے اس نبی دی آمد عید پہ منانے عید منائیے کیوں نہ ساڑی بخشش دا سامان محمد عربی ساڑی دنیا تے عزت دا نشان محمد عربی قبر دی اندر جانے تے نجات بھی دلوانی تے محمد عربی نے پھر کیوں نہ کبھی عید نبوی کا زمانہ بھی سارے پڑھو گل مکا دین لگا سارے پڑھو سارے بولو گے تے جناب ہونی چھٹی عید نبوی کا زمانہ عید نبوی کا زمانہ لب پہ خوشیوں کا ترانہ ہر ستارے میں بڑی ہے روشنی ہر ستارے میں بڑی ہے روشنی ہر کلی کو مسکرانا ہر کلی کو مسکرانا اور نعرہ صلی اللہ کی دھوم ہے جڑے مرضی پنڈ جا کے دیکھ لو جڑے مرضی شہر جا کے دیکھ لو ہر پاسے آمد مصطفیٰ مرحبا مرحبا دیاں صداواں بلند نے اللہ اکبر اسے واسطے شاعر کہندے کہ نعرہ صلی اللہ کی دھوم ہے اور وجد میں سارا زمانہ عورتاں بھی مسرور بڑھے بھی مسرور نوجوان بھی جناب مسرور بچے بچے دی زبان تے نبی پاک دا ذکر جاری اللہ اکبر جڑے نبی پاک دے میلاد دے منکر نظر ہوندے نے انہاں دے بچے بھی سکول والے بستے موڈیاں تے پا کے جدوں سویرے نکل دے نے او لیٹاں تے چنڈیاں ویکھ دے نے او حیران ہو کے ایک دوسرے نو پوچھ دے نے اے کی معاملہ ہے او سنیاں دے بچے انہاں نو کہندے نے نور والا آیا ہے نور لے کے آیا ہے
سارے عالم پہ یہ دیکھو کیسا نور چھایا ہے تے گھر جا کے وہ بھی پوچھ دے نے ابا جی یہ تے گل دسو کیا انہاں دا ہی نبی آیا ساڈا نبی نہیں آیا وہ کہندے نے پترو نبی تے ساڈا بھی ہے وے تے بچے انہاں دے جواب دیندے نے ابا جی اگر ساڈا نبی آیا تے پھر اسی چنڈیاں کیوں نہیں لائیاں وہ کہے گا مشرکوں نے او جناب بدعتی نے جڑے چنڈیاں لاندے نے لیکن رب کعبہ دی عزت دی قسم دے میلاد والے دن جبریل امین نے اپنے ہتھاں نال آپ چنڈے لائے اللہ نے چنڈے پجوائے ایک مشرق تے لگا تے ایک مغرب تے لگا ایک کعبے دی چھت تے جھنڈا لایا گیا تاکہ زمانے والے نو پتہ چل جائے اے چنڈیاں لان والے مشرق نہیں بلکہ چنڈیاں لان والے تے جبریل امین دی سنت نو ادا کر دے نے اور چنڈے لوا کے امام الانبیاء دی عظمت دا اعلان دا اظہار کیتا گیا فرمایا لوگوں پہلا نبی کسے ایک قوم واسطے آیا کسے ایک برادری واسطے آیا لیکن ہون جیڑا نبی آیا ہے مشرق تو لے کے مغرب تک اسے مصطفیٰ دے نام دا کلمہ جاری ہونا ہے فرمایا کعبے دی چھت تے چنڈا لا دے جبریل امین نے اعلان کیتا لوگوں او نبی آ گیا جن نے آ کے کعبے نو بھی کعبے دی عزت اور مقام عطا فرمانا ہے اس شان دا ہے کوئی نبی اس شان دا کوئی رسول نہیں مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے بے مثل تے بے مثال بنایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دی خوشی دا اظہار آخری گل واز ختم الحاوی للفتاوہ کتاب دا نائے علامہ جلال الدین سیوطی کتاب لکھن والے اور اے او مرد مجاہد نے جنہ جاگ دیاں اکھان النبی پاک دی 72 واری زیارت کی تھی کہندے نے کسی علاقے دے اندر مسلمانہ دا کلہ ہی کار سے یہودی زیادہ سن عیسائی زیادہ سن مسلمان اقلیت تھوڑے سن لیکن مسلمان ہے عقیدت والے سے جدو میلاد شریف دا مہینہ آندا ہے کی کردے رہے نے اپنے گھر نو سجانا صفائی ستھرائی کرنی لنگر تیار کرنا نبی پاک دی نعتاں پڑھ کے تے لنگر تقسیم کرنا روٹین دے مطابق جویں اج 12 شریف تشریف لے آئیے ڈیٹ تاریخ اسی طرح ربیع الاول شریف دی 12ویں آئی مسلمانہ نے اپنی روٹین دے مطابق صفائی ستھرائی کیتی روشنی دا انتظام کیتا گوانڈ جڑے یہودی سن یہودی کولوں او دی عورت او دی بیوی پوچھ دیئے کہ پلیا لوکا اے مسلمان ہر سال کی کر دے انہیں دسیا کہ اے مسلمان جڑے نے نا انہ دا خیال ہے کہ اس تاریخ نو انہ دا نبی دنیا تے آیا سی تے اے اپنے نبی دی سالگرہ منا دے انہیں کہا انہیاں صدیاں گزر گئیاں انہ دے نبی دنیا تو ہو کے بھی پردہ کر گئے نے تے کیسے وفادار امتی نے جڑے حجے تک اپنے نبی دا نام پہ لیتے بڑی عقیدت والے نے بڑی محبت والے نے ایک گلہ باتاں کر دیا رات پہ گئی سون گئی تے خواب دے اندر ویکھیا کہ ایک حسین چہرے والے مرد اگے اگے ٹرے جانڈے نے تے بڑے سونے چہریاں والی جماعت انہاں دے پیچھے پیچھے ٹری جا رہے تھوڑی جی ہمت کر کے پوچھے لگی جان والے ہو دس کے تے جاؤ تسی ایڈے سونے چہریاں والے ہے کون ہو تے پیچھے جماعت جیڑی سی انہاں چو ایک نے رک کے جواب دیتا بی بی جڑا سب تو زیادہ روشن چہرہ نظر آ رہا نا نبیان دے سردار محمد مصطفیٰ تشریف لے جا انہوں نے کہا جڑے پیچھے نے ایک کون نے فرمایا انہوں نے کلمہ پڑھنے والے صحابہ دی جماعت ہے انہوں نے کہا کتھے چلے ہو فرمایا تواڈے گوانڈ ساڈے نبی دا ایک غلام میں ہر سال خوشی کردہ تے اج نبی پاک وہ دی خوشی بیکھن جا رہے ہیں سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ اے دیوے بتیاں بال کے اے ہوئی ترلا لئی دا سونے ہاں تو اگر حلیمہ دی ککھاں دی کلی نو پاگ لا سکنے تو یا رسول اللہ تو ساڑے وال بھی پھیرا پا سکنے اگر تو حضرت ایوب انصاری دا پاگ جگا سکنے قصیدہ بردہ شریف والے امام بصیری بیمار نے ڈاکٹر علاج تو آجز آ گئے رات دا وقت ہاتھ بن کے نبی پاک دی نعت شروع کر دی نبی پاک تشریف لے آئے آ کے اپنا ہاتھ مبارک پھیریا جسم پہ اللہ نے شفا عطا فرما دی
سونیو اگر تسی ابو ایوب انصاری دا بھاگ جگا سکتے ہو، امام بصیری نو شفاواں دے سکتے ہو، تے سونے اسی بھی تے تیرا ہی نام لین والے ہیں، تیری بارگاہ چ ساڈی بھی فریاد ہے یا اللہ اج سانو بھی گناہاں دی بیماری تو شفا دے دے، یا اللہ ساڈے ماں باپ دیاں قبراں روشن فرما دے۔ گرامی قدر حضرات سنو، پوچھے کتھے جا رہے ہو؟ تواڈے گوانڈ مسلمان خوشی کردے نے نا، اج اسی انہاں دی خوشی ویکھن جا رہے ہیں، انہاں نوں نوازن واسطے جا رہے ہیں۔ فرمایا سنیا سی امت بڑی لجپال ہے، تے پتہ لگیا امت لجپال ہے تے نبی بھی چوکھا لجپال ہے، تے او دے دل چ شوق پیدا ہویا، کہندی یہ تواڈے نبی جا رہے نے تے اگر میں کوئی فریاد کراں تے میری گل سن لین گے؟ فرمایا آگاہ ہو کے اپنی فریاد کر، اے تے او نے، اے تے پتھر مارن والے دے قدمہ تھلے اپنی چادر بچھا دے، اور تیری جڑی حاجت تے تو گاہ ہو کے پیش کر۔ کریمہ کدی بارگاہ چ حاضر ہوئی، عرض کیتی سرکار دا اخلاق دیکھیا، تعلیم دیکھی، تے کہنے لگی حضور ہن مینوں خالی نہ بھیجیو، ہن مینوں کلمہ پڑھا کے اپنی کنیز بنا لے۔ کملی والی آقا نے کلمہ پڑھایا، مسلمان کیتا، رات گزر گئی ایسے شوق دے اندر ہی، صبح اٹھی اپنے گھر دی صفائی ستھرائی شروع کر دیتی۔ یہودی باہروں آیا تے آ کے پوچھن لگا، او پلیے لوگ کے تینوں کی معاملہ ہے، تو قاعدہ اہتمام کرن لگی ہے؟ کہنے لگی اج میرا دل کردا ہے اسی بھی مسلمانہ دے نبی دی سالگرہ منائیں۔ انہیں کہا اچھا جی اگر تیرے دل چ خیال آیا تے مینوں بھی نال شامل کر۔ انہیں کہا نہیں نہیں نہیں، یہ یہودی یہ کام نہیں کر دے، یہ کام تے مسلمان کر دے نے۔ فرمایا خبردار، او مینوں ہن یہودی نہ کہیں، او لجپال تیری خواب چاہ کے تیرے تے کرم کر کے نے، تے میں بھی تے اتھے ہی موجود سا۔ کملی والے آقا مینوں بھی کلمہ پڑھا کے اپنے غلاماں تے شامل فرما۔ گرامی قدر سرکار دا میلاد کرن والے محروم نہیں دے رہے، سرکار دے نام دی یاد تازہ کرن والے محروم تماشا نہیں رہندی، انہاں تے کرم ہو جاندا ہے، انہاں تے گوانڈیاں تے بھی کرم ہو جاندا ہے۔ جس جگہ تے نبی پاک دا ذکر ہوندا ہے، شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے، فرمایا سال دے 12 مہینے مک جاندے نے، لیکن جیڑی جگہ تے اللہ دے رسول دا ذکر ہوندا ہے اتھوں برکتاں نہیں مکدی۔ اس واسطے کوئی ضروری نہیں کہ ایڈا لمبا چوڑا بندہ خرچ کرے، لمبا چوڑا خرچ نہیں کر سکتے تے گھبرانا نہیں۔ وہ شام نو روز اپنے بچیاں واسطے روٹی تے پکاندے ہی ہونا، وہی روٹی پکا کے وہی کھانا پکا کے سامنے رکھو، اپنے بچیاں نو جمع کر لو، ایک پتر کو تلاوت سن لو، ایک پتر کو نعت سن لو۔ نبی پاک دا کوئی معجزہ ذہن جو بچیاں نو تعلیم دے طور تے معجزہ سناؤ تے اٹھ کے درود و سلام پڑھ کے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، دعا منگ کے سرکار دی بارگاہ چ ترلا لئیو یا رسول اللہ سی انہیں جو گے ساں، اسی تیری عقیدت اور محبت ایہو کچھ کر سکنے ہیں۔ تے کریم تے او نے شاہ عبد الرحیم محدث دہلوی فرماندے نے، فرمایا میں ہر سال بڑا اہتمام کر کے لنگر تیار کر کے دوستاں نو دعوت دے کے میلاد مناندا رہیا، لیکن حالات نے پلٹا کھادا، غربت آ گئی، پریشانی بن گئی۔ فرمایا میلاد دا مہینہ آ گیا تے دن رات سوچی پہ گیا، میں تے بڑا خرچ کردا سا، اج کل حالات تنگ نے، ہاتھ تنگ کی کراں؟ پھر کہندے نے میں آخر ناگا نہیں کرنا، بازار گیا پجے چنے لے کے تے جناب سامنے رکھے، بچیاں نو جمع کیتا، نعتاں پڑھیاں، سرکار دی تعریف کیتی، درود و سلام پڑھ کے دعائے خیر کیتی، تے جناب سو گے نا جدوں تے رات نو نبی پاک دی زیارت نصیب ہوئی۔ شاہ عبد الرحیم فرماندے نے جتھے بڑے بڑے جناب امیران دے تحفے تے نذرانے پیش ہو رہے سن، میں ویکھیا سرکار دی بارگاہ چ میرے چنے بھی پیش کیتے جان، نہ وہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے۔ اور یارو اللہ والے جے ویکھن تے دل دیکھ دے، اب تے دل دی عقیدت نال محبت نال سرکار دیاں روز میلاد شریف والے مہینے تو علاوہ بھی روز اپنے کارناتاں پڑھو، قرآن پاک دی تلاوت کرو، نبی پاک دی ذات درود و سلام پڑھو، یہ ہوئی میلاد ہے۔ شام تو ہن تسی بیٹھے ہو، شام تو ہن تک کتنا ٹائم ہو گیا ہے تے ایتھے قرآن ہی پڑھیا گیا، نبی دیاں نعتاں پڑھیاں گئیاں نے، نبی دی شان دا بیان کیتا گیا ہے، اسی چیز میں میلاد آکھدے نے۔ تے گھر دے جی آپ بھی بیٹھ کے میلاد منا سکتے ہو۔ اللہ تعالیٰ بھائی رحمت صاحب انہاں دے سارے بھائیاں دی عقیدت اور محبت کو قبول فرمائے، اور اللہ تعالیٰ انہاں دے والد محترم دی بخشش اور مغفرت عطا فرمائے۔ انہاں دے خاندان دے اور بھی جتنے افراد دنیا تو انتقال فرما گئے نے، اللہ تعالیٰ سب دی قبراں نو روشن اور منور فرمائے۔ دوروں نیڑے جتنے بھی دوست احباب تشریف لے آئے ہو، بریاراں تو آئے ہو، دیگر پنڈاں تو، اور اس پنڈ تو خصوصاً جتنے بھی حضرات جمع ہوئے نے، اللہ تعالیٰ سارے دی حاضری قبول فرما کے
سارے واسطے ذریعہ نجات بنائے. کھڑے ہو کے درود و سلام پھر دعائے خیر. مصطفیٰ جانے سلام بز میں ہدایت پہ لاکھوں سلام. گڑی چمکتے باغ چاند بے سوہانی گڑی چمکتے باغ چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام. مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام. اللہ اللہ وہ بچپنے کی پابند. اللہ اللہ وہ بچپنے کی پابند. اس خدا باتی صورت پہ لاکھوں سلام. مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. السلام خدا کے لاڈلے افضل رسول. یہ سلام عاجزانہ ہو قبول. آپ سخی آپ کا دربار ہے. گر ہو نظر رحمت تو ہم سب کا بیڑا پار ہے. تشریف رکھو. علامہ صاحب دعا کر دینے. اس تو بعد لنگر دا انتظام میں نگل رہ کے پھر چلے جائے. جو انعامات دا سلسلہ ہے ماشاءاللہ تلاوت والی ہیں جڑے بچے سن انہوں نے وچوں پہلی پوزیشن حاصل کی تھی ہے ماشاءاللہ تلاوت جنہ بچیاں نے کی تھی ہے انہوں نے وچوں سب تو اچھا پڑھنے والی بچی سدرہ نے پہلی پوزیشن حاصل کی تھی اور دوسری پوزیشن ماشاءاللہ بیٹی خدیجہ نے حاصل کی تھی اور تیسری پوزیشن جڑی ہے بیٹی سمرہ نے حاصل کی تھی. اللہ تعالیٰ ساریاں بیٹیاں نو زہرہ پاک دی چادر تطہیر دا صدقہ نیک بنائے اور انہاں نو صحیح معنی وچ قرآن پاک دی تلاوت کرنے دی توفیق عطا فرمائے. یہ تینوں بیٹیاں آ کے اپنا انعام حاصل کر لیں. میڈل پیش کرو جناب بچیاں نو انہاں دی حوصلہ افزائی واسطے. اللہ تعالیٰ انہاں بیٹیاں دے مقدر اچھے کرے. اللہ تعالیٰ زہرہ پاک دی چادر تطہیر دا صدقہ اللہ تعالیٰ انہاں دی عزت آبرو دی حفاظت فرمائے. اللہ تعالیٰ انہاں دے والدین تے اپنا فضل و کرم فرمائے. اور ماشاءاللہ جنہ بیٹیاں نے بیٹیاں نے نعتاں پڑھیاں نے نعت پڑھنے والے چوں پہلی پوزیشن حاصل کیتی ہے بیٹے حسن علی نے اور دوسری پوزیشن حاصل کیتی ہے سائم علی نے اور تیسری پوزیشن حاصل کیتی ہے ایمان فاطمہ نے. یہ بھی بیٹے اور بیٹیاں گیا ہوں اپنا انعام وصول کرن. پہلی پوزیشن جڑی ہے وہ حسن علی ماشاءاللہ حسن علی نے پہلی پوزیشن حاصل کیتی ہے. انہاں عربی چ ماشاءاللہ نبی پاک دی نعت شریف پڑھی اور نبی پاک دی ذات درود و سلام پڑھیا. اور دوسرا انعام سائم علی اور تیسرا انعام جیڑی بچی نے پہلا پڑھی سی نعت پہلی ایمان فاطمہ جیڑی بچی نے پہلا نعت پڑھی سی ایمان فاطمہ اس بیٹی نے ماشاءاللہ تیسری پوزیشن حاصل کی تھی. باقی سارے نو انعام واسطے میڈل موجود نے. جنہ نے بھی بچیاں نے نعتاں پڑھیاں نے بعد انہاں واسطے انعام موجود نے وہ اپنے انعام وصول کر لیں گے انشاءاللہ.
آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم علیہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ الہ العالمین 5 مرتبہ ختم قرآن پاک دا ثواب اور 60 مرتبہ سورہ یاسین شریف دا ثواب۔ اور آج جو بھی کار خیر انہاں پراواں نے کیتا ہے، لنگر تیار کیتا ہے، محفل دا اہتمام انتظام کیتا ہے، اس سارے کار خیر نو اپنی جناب قبول اور منظور فرما۔ اس دا ثواب ہدیتاً تحفۃ نذرانتاً تیرے پیارے محبوب مکرم سید الانبیاء خاتم الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جناب چ پیش کرنے آپ دے درجات نو مزید بلندیاں عطا فرما، آپ نو مقام محمود تے سرفرازی عطا فرما، آپ دے طفیل تمام صحابہ کرام دے درجات دی بلندی عطا فرما، نبی پاک دے والدین دے درجات دی بلندی عطا فرما، نبی پاک دی آل اطہار دے درجات دی بلندی عطا فرما، نبی پاک دی امت دے سارے ولیاں دی خیر فرما، ولیاں نو منن والیاں دی خیر فرما۔ الہ العالمین اس علاقے تے اس پنڈ تے اپنا فضل و کرم عطا فرما، اس پنڈ دے اندر رہن والیاں دے سارے دے فصل بننے دی خیر فرمائی، انہاں دے مال مویشیاں دی خیر فرمائی، انہاں دی دکانداریاں تے عیالداریاں دی خیر فرمائی۔ الہ العالمین بالخصوص فوت ہونے والے مرحوم و مغفور ساڑھے بڑے پیارے دوست حکیم عباد علی مرحوم، یا اللہ تعالیٰ اس مرحوم دی قبر تے کروڑا رحم تندہ نزول فرما دے، نبی پاک دے ذکر دا صدقہ، قرآن دی عظمت دا صدقہ حکیم عباد علی صاحب دی قبر نو روشن اور منور فرما دے۔ یا اللہ دنیا تے رہ کے انسان ہون دے ناتے ساڑھے کل بڑیاں کمیاں کتائیاں ہو جاندیاں نے، اسی طرح پائی عباد کرو اگر کوئی خامی کتائی غلطی ہو گئی، یا اللہ اپنے محبوب دی غلامی دا صدقہ کلمہ طیبہ دی برکت دا صدقہ انہوں نے معافی عطا فرما دے۔ یا اللہ انہوں نے جڑیاں نیکیاں کو کیتیاں، نماز پڑھی، روزے رکھے، صدقہ و خیرات کیتا، اپنی اولاد دی تربیت کیتی، یا اللہ سارے سلسلے نو قبول فرما کے انہوں دی نجات عطا فرما دے، انہوں دی بخشش عطا فرما دے، انہوں نے اپنی رحمت دا حقدار بنا دے، نبی پاک دی شفاعت دا انہوں نے حقدار بنا دے، انہوں دے سارے بیٹے بیٹیاں نو عزت آبرو والی روزی عطا فرمائی۔ یا اللہ تعالیٰ دلاور اور عباس الہ العالمین انہوں نے اولاد صالح اجاز عباس اور جی یا اللہ تعالیٰ جن بھائیوں کے نام لیے گئے پروردگار اپنے فضل و کرم دا صدقہ انہاں سارے بھائیوں نو اولاد صالح اولاد نرینہ عطا فرما دے۔ یا اللہ جدو تیرے محبوب دی آمد ہوئی سی تو خوشی دے اندر سارے جہان دیاں عورتوں نو بیٹے عطا فرمائے سن۔ یا اللہ آج بھی نبی پاک دا میلاد منا کے سرکار دی عظمت سنا کے بیٹھے ہیں تیری بارگاہ پروردگار عالم جنہ دی اولاد نہیں انہوں نے اولاد صالح عطا فرما دے۔ میلاد پاک دا صدقہ جنہ دیاں چوریاں خالی نے یا اللہ اپنی رحمت دا صدقہ انہوں دیاں چوریاں بھرپور فرما دے۔ یا اللہ بھائی صاحب کچھ بیٹیاں دے بیماری دی دعا واسطے کہہ رہے ہیں، یا اللہ الہ العالمین پوری دنیا تے جتھے بھی مسلمان بیمار نے تمام دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما دے۔ یا اللہ جنہ بیٹیاں واسطے کیا انہاں بیٹیاں نو صحت اور تندرستی والی لمبی زندگی عطا فرما دے۔ یا اللہ تعالیٰ انہاں بیٹیاں نو جلد جلد شفا یابی عطا فرما دے۔ اور بھی الہ العالمین جتنے دوست احباب بیٹھے نے نہ سارے نہ تعلق رکھنے والے چھوٹے بڑے جو ایمان لے کے چلے گئے سب دی بخشش فرما، سب دے نیک ارادے پورے فرما، سب دیاں نیک مراداں تے نیک نیتاں پوریاں فرما۔ الہ العالمین ساڑھے دوست حاجی محمد رفیق صاحب انہاں دے والدین بیمار رہندے نے، پروردگار اپنے فضل و کرم دا صدقہ انہاں دے والدین صحت و تندرستی والی لمبی زندگی دے کے انہاں دے سر دا سایہ قائم فرمائی۔ الہ العالمین سال سوا سال قبل انہاں دی ہمشیرہ صاحبہ دنیا تو چلیاں گئیاں، پروردگار اس باجی صاحبہ دی بخشش اور مغفرت عطا فرما دے۔ بھائی عباس صاحب میرے نال تشریف لے آئے، انہاں دے والدین دنیا تو چلے گئے، یا اللہ انہاں دی بخشش اور مغفرت عطا فرمائی۔ میری والدہ صاحبہ دنیا تو چلیاں گئیں، یا اللہ میری اماں جی دی قبر نو روشن اور منور فرما دیں۔ اللہم اغفر ورحم وانت خیر الراحمین، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا یا غفور الرحیم، یا دائم یا حی یا قیوم بحق لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ بھائی تمام ایک باری میرے نرال کے دعا کرو، ساڑھے ایک بڑے پیارے دوست نے بھائی محمد طارق صاحب بہلول پور والے،
انہوں نے چند دن قبل سخت قسم دا ہارٹ اٹیک دا معاملہ بنے ہیں. دعا کرو نبی پاک دے میلاد دا صدقہ اللہ تعالیٰ ساڑھے اس پائے صحت عطا فرمائے. اللہ تعالیٰ اس لیے جسمانی روحانی بیماریاں دور فرمائے. وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. کلمہ منظور سب بلا حضور جب دم واپسی ہو یا اللہ ہم سب کی زبان پر ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم.